جناب حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب وہ اپنی مسحور کن آواز کے اندر درس قرآن ارشاد فرمائیں اور ہمارے دلوں کو منور فرمائیں۔ قاری محمد اسماعیل عتیق صاحب۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من ذا الذی یشفع عنده الا باذنہ۔ اللہ تعالی دی حمد و ثنا، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد حضرات، آج دا عظیم و شان بے مثال پروگرام دعوت افطار، پھر نماز مغرب دے بعد درس قرآن و حدیث، مسجد انتظامیہ جماعتی نمازی اور ساڑھے محترم قاری صاحب قاری محمد عمران صاحب حافظہ اللہ تعالی اور قاری مجیب الرحمن بٹوی صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک ان بھائیاں دی محنت محبت قبول فرمائے۔ ساڑھے محترم بھائی صدر صاحب محمد امین مغل اور بھائی عبدالرشید صاحب اور جن جن بھائیاں جو جو تعاون کیتا ہے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ افطاری تساں کر لی ہے، نماز مغرب بھی ادا کر لی ہے، الحمدللہ۔ میرے مختصر بیان دے بعد تواڈے واسطے بہترین کھانے دا بھی انتظام ہے، کھانا کھا کے جانا ہے، ذرا کہو انشاءاللہ۔ جن بھائیاں تواڈے واسطے کھانے دا انتظام افطاری دا اہتمام کیتا ہے، دعا کرو اللہ پاک ان بھائیاں دے رزق حلال اندر برکتاں عطا فرمائے۔ اللہ پاک آج دی افطاری یہ دعوت قبول فرما کے نجات دا ذریعہ بنائے، آمین کو۔ اور ساڑھے انتہائی قابل احترام بھائی عبدالحمید صاحب رائے ونڈ تو ماشاءاللہ تشریف لے آئے۔ اللہ پاک بھائی عبدالحمید صاحب دا آنا آج دے پروگرام نو ریکارڈ کرنا قبول فرمائے۔ جی آجو قاری صاحب محترم قاری رانا ضیاء الرحمن ضیاء صاحب حافظہ اللہ تعالی اگے جس طرح محترم قاری امجد جوید صدیقی صاحب تواڈے نال
عرض کر چکے نے کہ استاد محترم ولی کامل مجاہد انتھک قائد اہل حدیث فضیلت الشیخ حافظ محمد ادریس ضیاء رحمہ اللہ تعالی جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے. شیخ صاحب ساڑھے استاد سن اور انتہائی محسن سن. اللہ پاک انہوں نے درجات بلند فرمائے. قاری امجد صاحب تو انہوں دس رہے ہیں کہ حافظ صاحب دا چونکہ تعلق جیے بگے نال تے ساڑھے استاد سن لہذا توڑے نال ساڑھے کئی رشتے تعلق بندہ ہے. اور ساڑھے محترم بھائی رانا قاری ضیاء الرحمان ضیاء صاحب حافظ صاحب دے بیٹے نے تے مدرسہ دے میرے کلاس فیلو نے دوست نے بھائی نے تشریف لے آئے. دیگر علماء اللہ پاک سبنا دی آج دی حاضری قبول فرمائے. میں قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے آیت الکرسی آیت پڑھی ہے ان دے وچوں کچھ ٹکڑا تواڈے سامنے پڑھے. من ذلذی یشفع عنده الا باذنہ. کون ہے وہ بندہ جڑا قیامت نو اللہ پاک دی اجازت تو بغیر سفارش کرے یا بول سکے گا؟ میدان معاشر اندر اللہ پاک دی اجازت تو بغیر کوئی کسے دے حق اندر سفارش کر سکے گا نہیں. کوئی بول بھی نہیں سکے گا. جڑا بولے گا سفارش کرے گا اللہ پاک دی اجازت نال کرے گا. مختصر ٹائم اندر میں تواڈے نال جڑی گل کرنی ہے قیامت والے دن کون کون سفارش کرنگے اس حوالے نال توجہ میری طرف رکھے ہے جی. پہلی گزارش ہے وے قرآن پاک نے دو طرح دیاں سفارشاں دا تذکرہ کیتا ہے اچھی اور بری. اچھی سفارش دا اجر ملے گا بری دا گناہ ملے گا. حضرات میدان معاشر دے اندر نفس و نفسی دا عالم ہے. زمین تانبے دی سورج قریب گرمی بکھیر رہے ہے. لوگ کوئی اپنے پسینے اندر گوتے کھا رہے کوئی لک لک. بھوک دی شدت ہے پیاس دی شدت ہے. جہنم ہول لاکیاں تے بڑکا مار رہے ہے. بدبودار پسینے اندر لوگ گوتے کھا رہے نے پریشان نے. جدو انج دا عالم بن جانا ہے لوگ پریشان ہونگے بھی کینوں کہیے. اللہ پاک حساب و کتاب دا آغاز کر لین. اجے حساب و کتاب نہیں شروع ہویا تو لوگاں دیاں پہلے پاکاں پینیاں شروع ہو جان گی. بس ہو جائے گی اینڈ ہو جائے گی. تھک جان گے لوگ کہنگے ہون کیا کیتا جائے. ایک میری گزارش اور سن لو گوڑے چھڑو ذرا. قیامت دے دن پہلا حساب و کتاب دا دن 50,000 سال دا ہونا ہے. مسند احمد اور صحیح مسلم دے حوالے نال گل کر رہے ہیں. کنے ہزار سال دا 50,000 سال. میری طرف دیکھو محدثین آندے نے حضرت بابا آدم نبی تو لے کے آج تک خدا دی قسم اجے 50,000 سال پورے نہیں ہوئے. جس مرشد پاک دا اساں کلمہ پڑھے ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دنیا تو گیا 1443 سال ہوئے. کنے سال 1443 14.5 یعنی 1,500 بھی اجے نہیں ہویا. تے میدان معاشر اندر پہلا اکو دن 50,000 سال دا ہونا ہے. کدے سوچے اس دن کیا بنے گا. اللہ پاک دی عدالت اندر یہ تھے اسی نافرمانیاں رب دیاں بغاوتاں دے اندر وقت ضائع کر رہے ہیں. ٹائم نو ضائع نہ کرو ٹائم نو قیمتی بناؤ. خدا دی قسم جدو موت ایتھے آ گئی نا پھر کہنے گے اللہ تھوڑی جی مہلت دے دے نیک بن جائیے. مہلت نہیں جے ملنی. نہ کرسی کم ہوندی ہے نہ وزارت کم ہوندی ہے نہ دولت کم ہوندی ہے. پتر ڈاکٹر ہے ابا فوت ہو رہا ہے خدا دی قسم 1 منٹ واسطے بھی ابے نو روک سکدے.
جہاں ٹائم گزرتا جا رہا ہے یہ میری تیری زندگی جو گھٹتا جا رہا ہے اساں موت دے قریب ہوندے جا رہے ہیں خدا را ٹائم نو ضائع نہ کرو برباد نہ کرو کہ ٹائم نو قیمتی بناؤ ایک گزارش میری اور سن لو اے رمضان دا مہینہ ہے میں ایمانداری نہ تو انہوں دسن لگا حکومت پاکستان اجیے بگے تو انہوں نوٹ بنان والی مشین دے دین 5000 دا سب تو بڑا نوٹ ہے کاری صاحب مجیب یا اندے نال بڑا بھی ہے 5000 وہ مورا شورا بھی دے دین کاغذ بھی گورنمنٹ دا مشین بھی اے لو جنہ چھاپیا جاندہ ہے چھاپ جو ایک مہینہ توڑ کو مولت ہے مہینے بعد مشین واپسی تسی چپ کر کے بیجو گے یا شروع کر دیو گے چھاپن واسطے اسی آنڈیاں گوانڈیاں رشتہ داروں واجہ ماریں گے آ جاؤ منڈی لگ گئی ہے دن رات مشین چلے گی ٹکا ٹک پیٹیاں بھر لانگے تہ خانے بھر لانگے ایک منٹ بھی مشین بند بجلی چلی گی جنریٹر لا لانگے انج ہونا ہے کہ نہیں بول دے نہیں سارے صوفی ثناء اللہ مال کے بن کے بیٹھے ہو خدا دی قسم اللہ پاک نے نیکیاں چھاپن واسطے تو انہوں ایک مہینہ دے دیتا ہے اور جنیاں چھاپیاں جاندیاں جے چھاپ لو دوبارہ 2023 اندر پتہ نہیں موقع ملے کہ نہ ملے ایک کون بہتر جاندہ ہے میں 5000 والے اس واسطے مثال دیتی کہ لوگ پیسے دی گل چھیتی سمجھ دیں دوجیاں گلیں انہوں نے اوکھیں سمجھ آؤں 5000 دی جگہ تے 50000 دا نوٹ بھی ہوئے خدا دی قسم پھر بھی رمضان دیاں نیکیاں دا مقابلہ نہیں یہ مثال دے کے میں تو انہوں مسئلہ سمجھان دی کوشش کر رہے ہیں کہ رب نے نیکیاں چھاپن دا مہینہ سانو دے دیتا ہے آج کتنے دن گزر گئے نے ساڑھے علاقے اندر تے 7 ہوئے نے تو اڈے علاقے 8 ہو گئے میں کہ پتہ نہیں فواد چودھری دے نال دے ایک دن ایڈوانس چل دے اور کنے ہو گئے بولو اور میں نے اچھی سندا جے کنے 7 دن ہو گئے نے تے جڑے غفلت اندر جنہ گزارے نے اللہ پاک انہوں نے ہدایت دے اللہ پاک تے رب دے فرشتے غافل نہیں ہوئے بندیاں تو بندہ پاویں غافل ہویا پھرتا ہویا بہرحال میں عرض کر رہے ہیں 50,000 سال دا دن صحیح مسلم دی روایت ہے جڑے مومن اللہ نو راضی کرنے والے بندے نے نا خدا دی قسم 50,000 سال دا دن اونا واسطے انج گزرے گا جو میں زور دی نماز پڑھ کے جاؤ تے اثر ہو جائے ہون سبحان اللہ کہو تو انو چاہ سائے زور پڑھو تے جاندے لاکھ نہیں سیدھا کر دے اثر ہو جنی ہوندی کہ نہیں 50,000 سال دا دن مومن واسطے انج گزر جانا ہے سبحان اللہ اللہ کرے اونا خوش نصیبان دی لسٹ اندر اللہ پاک سانو بھی شامل کر لے لوگ پریشان ہونگے حضرت انس بن مالک بیان کر دے اے بابا جی آدم نبی کو جان گے جواب مل جائے گا حضرت نو نبی کو اوتھے تے جناب جبرائیل نو بھی جرت نہیں کہ گل کر سکے جبرائیل بھی بول سکے گا نہیں لکھیا کتھے حضرات چونکہ بھابی بغیر دلیل تو تے گل مندے ہی نہیں اے قرآن پاک 30واں پارا اللہ ذوالجلال فرماندے نے رب السماوات والارض وما بینہما الرحمن لا یملکون منہ خطابا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا جناب جبرائیل بھی چپ دیگر فرشتے قطار اندر کھڑے نے کسے نو جرت نہیں کو رب نال گل کرے فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا اوہی بولے گا
گا جنہوں اللہ پاک بولن دی اجازت دین گے وہی گفتگو تے سفارش کرے گا۔ حضرات 30واں پارا اور 16واں پارا سنیا جے سورہ طٰہٰ آیت نمبر 109 جے اللہ فرماتے ہیں یوم اذ لا تنفع الشفاعۃ الا من اذن لہ الرحمن ورضی لہ قولا۔ میدان معاشر دے اندر میں حضرات حشر والے دن کسی نو جرت نہیں کوئی بولے کوئی گل کرے، اللہ پاک جنوں بولن دی اجازت دین گے وہی بولے گا سفارش کرے گا۔ تیسرا پارا آیت الکرسی من ذا الذی یشفع عندہ الا باذنہ، اللہ پاک دی اجازت تو بغیر کوئی نہیں بولے گا، کوئی سفارش نہیں کر سکے گا۔ حضرات جیڑا بولے گا اللہ پاک دی اجازت نال بولے گا، سب تو پہلا سب تو بڑی سفارش آمینہ دے لال دی اللہ پاک اجازت دین گے۔ میری طرف کھیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سارے لوگ گھبرائے ہوئے بابا جی آدم نبی کل جان گے جواب مل جائے گا، حضرت نوح نبی جواب دے دیں گے، ابراہیم نبی جواب دے دیں گے، تردے تردے پھر نبی پاک کو لان گے۔ ایتھے یزدانی شہید رحمت اللہ علیہ بڑی پیاری گل کیا کر دے، محشر دے دن جدوں دھپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آونا، تے دربان جنت نے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا صلی اللہ علیہ وسلم۔ محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، اتوڑی نو چھڑ دے پسوڑی نو چھڑ دے زمانے دی ساری لسوڑی نو چھڑ دے، پر ہاتھی محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، ہر نبی اوتھے ایہو بول بولے، بنا مصطفیٰ تے چھٹکارا نہیں ہونا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم۔ اوتھے سب تو بڑی سفارش سب تو پہلی سفارش آمینہ دے لال دی ہوئے گی صلی اللہ علیہ وسلم۔ مرشد پاک فرما رہے مسلم دی روایت ہے آمینہ دے لال جناب محمد، تھوڑی کو ایکو ڈبلنگ کٹ زیادہ آواز کھولو، میرے پاک پیغمبر فرمان دینے جتنے نبی آئے اللہ پاک نے تمام نبیوں نو اجازت دیتی ہے، تمام نبیوں نو اختیار دیتا کہ ایک ایک دعا کر لو، تواڈی دعا قبول ہے، جو مرضی مانگ لو۔ تے تمام نبیاں دنیا دے اندر وہ دعاواں کر لیاں۔ آقا فرمان دینے پروانے ہو جدوں میری باری آئی میں دعا دنیا تے نہیں کی تھی، وہ دعا نو سام کے رکھ لیا کیوں؟ آقا فرمان دینے قیامت نو او دعا میں اپنی امت دے حق اندر کرانگا، امت دے حق اندر سبحان اللہ۔ ایک دن نبی پاک دنیا اندر سجدے پہنے تے سجدے پہ کے نبی پاک دعاواں کری جاندے نے، آسمان والا رب تے سب کو جاندہ ہے، ان دے باوجود اللہ پاک نے جبرائیل نو بھیجیا، جہاں جبرائیل میرے محبوب نو پوچھوں کی گل ہے، آقا دے کول جبرائیل آئے، نبی پاک فرماتے ہیں جبرائیل اللہم امتی امتی وبکا، نبی پاک امت غم اندر ہو رہے، فرمایا میں اللہ پاک کلو امتی معافی چاہنا ہوں،
امت دی بخشش تے معافی جانا وا اور نال نبی پاک رون لگ پے اے گل جناب جبرائیل نے اللہ پاک دی عدالت اندر جا کے عرض کی تھی یا اللہ تیرا محبوب تی امت دی غم اندر رو رہے ہیں اللہ پاک فرماندے نے جبرائیل میرے محبوب نو کو سونے ہو پریشان نہیں ہونا قیامت والے دن امت دے متعلق جویں کہندا جائے گا میں رب تیرا اویں کردا جاواں گا سبحان اللہ ایک دن مرشد پاک حضرات میری طرف کھیا جے آقا فرماندے نے انس بن مالک ابو ہریرہ بیان کر دے آقا فرماندے نے قیامت دا دن ہونا ہے لوگ جدوں میرے کو حاضر ہون گے تے میں ذرا براق تے بہ کے انہاں دی سفارش کرن لئی اللہ پاک دی عدالت دی طرف تر پواں گا اوتھے جا کے نبی پاک سجدے پہ جان گے جویں 3 دن 3 راتاں گزر دیاں اتنا لمبا نبی پاک سجدہ کرن گے اللہ پاک فرمان گے سونیوں سر سجدیوں چک لو جویں کہندے جاؤ گے اویں کردا جاواں گا اللہم امتی یا اللہ میں امتی معافی جانا امت نو معاف کر دے اللہ پاک فرمان دے نے جنہ کہہ دیتا لا الہ الا اللہ او جنہ توحید دا اقرار کر لے سونیوں ہونتے اونا نو بھی میں جنت عطا کر دیتی ہے جنہ دل دیا تھا گرائیاں جو پڑھ لیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ وہ بھی جنتاں دی وارث بن گئے نام پریشان ہو وہ سارے سجدیوں چک لو ایک روایت اندر ہوندہ 3 مرتبہ نبی پاک لمبا سجدہ کر کے سفارش کرن گے ایک روایت اندر ہوندہ امام کائنات 10 مرتبہ مختلف سفارشاں کرن گے اللہ پاک ہر دفعہ نبی پاک دی سفارش قبول کر کے لوکانو جنت عطا کر دے گا صاحب دل نے بڑی کمال گل کی تھی اللہ پاک فرمان دینے سونیوں سر سجدیوں چک لو رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے میں نو قاری مجیب الرحمان فرما رہے کہ شیر واوا پڑے آجے اے جیے بگے دے لوکاں بڑی خاش کیتی ہے تے امین مغل صاحب بھی کہہ رہے سن 2-4 وادی پڑھ دیا جو سن لو گے 2-4 پھر کہو ذرا سبحان اللہ رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے رب نے میدان معاشر دا نقشہ ذہن اندر رکھو اگلا جملہ سنو اللہ پاک فرما رہے نے سر سجدیوں چکلے سونا سر سجدیوں چکلے سونا میں کوئی تیتھو نہ کرنی میں کوئی تیتھو نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی جان کرنی نبی پاک سر سجدیوں چوک کے فرمان دینے پہلا بخشتے اللہ امت میری پہلا بخشتے اللہ امت ساری اگلی گل میں تاں کرنی اور کہو سبحان اللہ میں چیک کر کے آیا یقین جانو تازہ کٹا پا کے توڑے لی بڑی بریانی ٹیڈ پکی تے انہوں ٹھنڈی نہ ہون دیو چیتی سبحان اللہ اچھی پڑھو میں جلدی جلدی دعا کرا تے تو انہوں کھانا کھوائیے پھر تساں تراویاں بھی پڑھنیاں نے ایک بری سچی بان چوکے کہوچی سبحان اللہ ذرا دونوں باواں چوکے سبحان اللہ انی اچھی کہو عبدالرشید دے گھر تک آواز جائے کہو سبحان اللہ رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے رب نے
نبی پاک سر سجدیوں چک کے فرما رہے پہلا بخش دے اللہ امت میری، پہلا بخش دے اللہ امت ساری، اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے۔ اور اللہ پاک فرما رہے ہیں اے میرے محبوب جی جیڑا تیرے آنکھیں لگدا رے جیڑا تیرے آنکھیں لگدا رے اج جنت اس دن نہ کرنی۔ اے ساڑی دعوت ہے، اے پیغام ہے، اے ساڑا منہج ہے۔ خدا دی قسم اسی آنے لوگوں آ جاؤ آمینہ دے لال دیا تاتو فرما برداری نبی پاک دی محبت اور سنت دا دامن مضبوطی نہ پکڑ لو۔ رب دی عزت دی قسم رب دنیا تے بھی عزت دے گا، حضور دے تابعداران و آخرت نو جنت عطا کر دے گا۔ نبی پاک دی نافرمانی اور بغاوت کر کے جنت لبنی اور سنتی مخالفت کر کے جنت نہیں جے لبنی۔ جنت تد لبنی ہے جدو آقا دی سنت نال محبت ہوئے، آقا نال وفاداریاں ہون۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سب تو بڑی پہلی سفارش۔ ہون سوال پیدا ہوندہ ہے نبی پاک کے نہ لوگاں واسطے سفارش کرنگے۔ آقا فرماندے نے جڑا بندہ اذان سنے، اذان سن کے اذان دا جواب دے وے، حضرات حی علی الصلاۃ حی علی الفلاح دی جگہ تے لا حول ولا قوت الا باللہ میری طرف کھیا جے ادھر دیکھو توجہ نہ گل سنو تے پھر بعد اندر اذان تو بعد اللہم رب یہ جڑی دعا مکمل پڑھ لوے۔ آقا فرماندے نے میں اون دے حق اندر قیامت نو سفارش کرانگا۔ اذان سن کے بعد اندر دعا پڑھنے والا نبی پاک دی سفارش دا حقدار۔ اور دوجی روایت سنو ابو درداء رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آقا فرماندے نے لوگو جیڑا 10 وری صبح 10 وری شام صبح شام 10 مرتبہ نبی پاک دے درود پاک پڑھتا ہے اللہ پاک دی عزت دی قسم ہے آقا فرماندے نے کل قیامت نو اس بندے دی سفارش کر کے رب دیاں جنتانو نال لے کے جاوانگا۔ 10 مرتبہ درود پڑھنا اوکھا کم ایمانداری نہ دسو 10 وری سویرے تے 10 وری شام آقا فرماندے نے میں دی سفارش کرانگا۔ مسلم دی روایت سنو عبداللہ بن عمر حدیث دے راوی رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے نے لوگو جیڑا بندہ مدینے زندگی گزاردا پیا مدینے اللہ پاک تانوں ایسے سال مکے مدینے لے جائے مدینے زندگی گزار دیاں بیمار ہو جاندے بیماری اندر صبر کرے مشکل وقت آ گیا صبر کرے مدینے رہ کے مشکلات کا سامنا کرتا ہے صبر کرتا ہے حوصلہ کرتا ہے دکھاں تے صبر کرنے والا اللہ پاک دی عزت دی قسم لوگو جگہ دے پیر نے فرمایا ہے کل قیامت نو اس بندے دے ایمان دی گواہی بھی میں محمد دے آنگا ان دی سفارش کر کے رب دیاں جنتانو نال لے کے جاوانگا۔ جڑا بندہ مدینے رہ کے صبر کرے ہائے لوگوں گل بڑی اخیر جے نبی پاک اندے ایمان دی گواہی بھی دینگے ان دی سفارش بھی کرنگے اللہ کرے رب مدینے لے جائے اوتھے جا کے مر جائیے ہون کیوں آمین کٹ کے اچھی کہو جڑا مدینے فوت ہو جائے آقا فرماندے نے ایمان دی گواہی ایک روایت اندر آندا ہے آقا فرماندے نے بندہ جنت اندر میرا گوانڈی ہوئے گا اور دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچتا ہے
وانگ محبوباں دے پیڈاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اللہ پاک تو انہوں اس سال مکے دا پانی پلائے زم زم پلائے اللہ پاک مدینے دیاں کھجوراں بھی کھلائے جڑا مدینے صبر کرے نبی پاک سفارش کرنگے اے قرآن میرے ہاتھ اندر من ذلذی یشفع عندہ الا بعزنی کون ہے جڑا رب دی اجازت تو بغیر سفارش کرے گا کوئی نہیں شب تو پہلا اجازت نبی پاک نو ملے گی اے مسئلہ حل ہو گیا حضرات گل لگے توراں نبی پاک دے بعد جتنے نبی نے جتنے انبیاء نے آقا فرماندے نے بابا جی آدم نبی حضرت نوح نبی سارے نبیانوں اپنی امت دے حق اندر مخصوص تھوڑے تھوڑے بندیاں واسطے یعنی اللہ پاک محدود سفارش دی اجازت دینگے لیکن سب تو پہلی سفارش آمینہ دے لال دی صلی اللہ علیہ وسلم پھر نبی بھی اپنی امتان دے متعلق سفارش کرنگے نبیان دے بعد آقا فرماندے نے نیک بندے اولیاء الرحمن اللہ والے سفارش کرنگے ایک روایت اندر ہوندہ ہے آقا فرماندے نے ایک میری امت دا بندہ نبی پاک نے اس روایت اندر ہوندہ نام نہیں لیا اے ترمذی دی روایت ہے حضرت عبداللہ بن شفیق رضی اللہ تعالیٰ نو بیان کر رہے ایک بندہ آقا فرماندے نے میری امت دا ایک امتی بندہ اللہ پاک دے ہاں سفارش کرے گا ہندی سفارش قبول کر کے اللہ پاک عرب دا ایک بہت بڑا قبیلہ ہے جنہوں بنو تمیم کیا جاندہ آقا فرمان دے بنو تمیم دے لوکان دے برابر اللہ پاک میری امت دے گناہگارانو معاف کر دے گا ایک میری امتی دی سفارش ہوئے گی حضرات عرب دے اندر بنو تمیم بہت بڑا دوجی روایت اندر میری طرف ایک ہے آجے اس روایت اندر نبی پاک نے نام نہیں لیا ایک مرسل روایت موجود ہے آقا فرمان دے نے او جڑا میرا امتی ہے او میرا تورا دمات ہے میرا صحابی عثمان بن عفان رضی اللہ تعالیٰ نو حضرت عثمان بن عفان ترمذی والی روایت دی شرح اندر محدثین آندے نے اندے تو مراد عثمان بن عفان بعض آندے نے اویس کرنی رحمہ اللہ تعالیٰ محدثین آندے نے ایک مرسل روایت دی موجودگی اندر حضرت عثمان دا نام سمجھنا بہتر ہے حضرت عثمان بن عفان او نبی پاک دا دوہرا دمات صحابی ہے نبی پاک دے صحابی جدو سفارش کرے گا میدان معاشر اندر خدا دی قسم اللہ پاک بنو تمیم دے لوکاں دے افراد دے برابر امت دے گناہگارانو معاف کر کے جنتاں عطا کر دے گا یا قبیلہ مصر دے لوگاں دے برابر لوگانوں معافی ملے گی حضرات میری طرف دیکھے آجے یہ ساریاں شفارشاں بعد اندر ہون گیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ابو ہریرہ حدیث دے راوی جس بندے دے 3 بچے بچپن اندر فوت ہو جان ماں باپ صبر کرن ماں باپ صبر کرن یہ بچے قیامت نو نابالغ بچے اپنے ماں باپ دے حق اندر شفارش کر کے رب دیاں جنتانو نال لے کے جانگے انصار دیاں بیبیاں نو ایک دن آقا فرماندے نے بیبیو جنہ دے چھوٹے جم دے بچے فوت ہو گئے یا نابالغ بچے یا ماں دے پیٹ اندر بچہ فوت ہو جائے ماں باپ صبر کرن جگہ دے پیر فرماندے نے 3 بچے جن دے فوت ہوئے بچے قیامت نو امی ابو دی سفارش کرنگے ایک صحابی آندی ہے سونیوں جن دے 2 فوت ہوئے ہون آقا فرماندے نے 2 بھی سفارش کرنگے صحابیات بیان کر دیا انج دا ماحول بن گیا کاش اگر ایسی ایک دا پوچھ لیں دے جواب یہی آنا سی اگر کسی دا ایک بچہ فوت ہویا ہے صبر کریں قیامت نوے بچہ ماں باپ دی سفارش کرے گا خدا دی قسم تجھی روایت سنو آقا فرماندے نے چھوٹے چھوٹے بچے جنت دے دروازے تے کھڑے نے اللہ پاک فرمانگے بچیوں جنت اندر چلے جاؤ کہنگے یا اللہ اتنی دیر تک
تک اسی جنت نہیں جانا جب تک اسی اپنے ماں باپ نو جنت نال نہ لے کے جائیے. چھوٹے بچے ماپیاں دا ہاتھ پھڑ کے جنت نو لے جان گے. اللہ پاک فرمان گے جاؤ ماپیاں دی سفارش کرو قبول ہے. حضرات ایک نبی پاک دا صحابی ہے جیندہ اکو بیٹا. حضرات ہر ویلے بچے نو چکی رکھ دا جدر جاندہ بچہ نال آقا نال ملاقات ہوئی. آقا فرماندے نے بچے نہ لگدا بہتا پیار جی سونے ہو. اے میرا بیٹا میرے دل دا ٹوٹا ہے, اے میرے دل دا ٹکڑا ہے, اے میری جان جگر ہے, اے میرا بیٹا ہے, اندے نال میں نو بڑی محبت ہے. تھوڑے دن گزرے ہو بیٹا فوت ہو گیا. صحابی پریشان ہے رو رو کے ہڈیاں دا ٹانچہ بندے جا رہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے آئے. آقا فرماندے نے وہ کی ہو گیا کیوں پریشان ہے؟ حوصلہ کر. آندہ سونے ہوں میرا محبوب بیٹا فوت ہو گیا ہے, دل نہیں لگتا بے چینا, پتر دی جدائی اندر پریشان. سنو میری طرف ویکھیا جے خدا دی قسم اولاد دے غم بڑے بڑے دے لک توڑ دین دیئے. اولاد دا غم خدا دی قسم بڑے پتھر دل بھی موم ہو جاندے نے. بڑے وقت تو پہلا بڑے ہو جاندے نے. میں دعا کرنا اللہ پاک اولاد دے دکھاں تو محفوظ کرے, آمین کو. حضرات آقا فرماندے نے پروانیاں کیا تو اے نہیں چاہندہ کل قیامت نو جدو جنت نو جائیں جنت دے بوئے تے اے تیرا بیٹا تیرا انتظار کردہ ہوئے. کیا تیرا بیٹا جنت دے دروازے تے تیرا انتظار کرے؟ تو نہیں چاہندہ؟ جی سونے ہو چاہنا وا. آقا فرمان دے صبر کر, حوصلہ کر, صبر کرنا تیرا کم ہے. خدا دی قسم اے بچہ کل قیامت نو جنت دے بوئے تے تیرا انتظار کرے گا. اے ہونے ہی میں نے داس رہے سن مجیب الرحمان صاحب بھائی عبدالرشید کہ 5-6 سال دا چھوٹا یا بیٹا بھائی عبدالرشید دا فوت ہویا, بیمار سی, بڑا علاج معالجہ لیکن رب دی مرضی. میں دعا کرنا اللہ پاک اس بچے دے درجات بلند کرے, ماپے علی شفارشی بنا دے. تے جدوں یہ جاننا تے بچہ جنت دے دروازے تے عبدالرشید دا انتظار کر رہے ہو, کہو آمین. یا اللہ جنہ دے چھوٹے بچے فوت ہو گئے نے صبر دی توفیق دے دے, انہاں بچیاں نو ماں باپ واسطے نجات اور شفارش دا ذریعہ بنا دے. اس جگ وچ بندیا پراؤنا تو آیا, پراؤنے نو جانا پیندا اے. اس جگ وچ بندیا پراؤنا تو آیا, پراؤنے نو جانا پیندا اے. ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا, پراؤنے نو جانا پیندا اے. کندہ دے کے تینوں ٹورنا جہان نے, مٹی تھلے آنا تیری اس اچھی شان نے. تیرے عملہ نے رہنا بکایا, پرونے انو جانا پیندا اے. پوچھو نہ ماوانو اونا ماوان دا کی حالے, ٹر گیا جنہ کولوں سونا پیارا لالے. اونا ماوان اینا ماوان بھی غم سینے لایا, پرونے انو جانا پیندا اے. پرونے انو جانا پیندا اے. جنہ دے چھوٹے بچے بچپن اندر نابالغ بچے فوت ہو گئے, ماں باپ صبر کرن, یقیناً اے بچے قیامت نو ماں باپ دی سفارش کرن گے. آؤ ذرا تھوڑا کو اگے چلیے. حضرات ابن ماجہ دی روایت انس بن مالک بیان کرتے رضی اللہ تعالیٰ نو, آقا فرماندے نے جڑا بندہ 3 مرتبہ کہہ دے وے یا اللہ میں نو عذاب جہنم تو بچا لے, یا اللہ جہنم دیاں ہولناکیاں تو بچا لے, یا اللہ جہنم تو بچا لے. جیڑا بندہ 3 مرتبہ جہنم دے
عذاب تو پناہ منگے. خدا دی قسم جہنم بول کے اس بندے دی سفارش کر دیے. عرشاں دے شاہ بول بول کے بندہ ترلے کری جاندہ ہے میں تیری جہنم سفارش کرنی ہاں, انہوں میرے عذاباں تو بچا لے, انہوں میرے عذاباں ہولنا کیا تو نجات دے دے. آقا فرمان دے جڑا بندہ انس بن مالک راوی نے 3 مرتبہ جنت دا سوال کرے یا اللہ میں نو جنت الفردوس دا حقدار بنا دے, جنت دا حقدار یا اللہ سانو جنت عطا کر دے. اللہ پاک دی عزت دی قسم ہے جیڑا بندہ 3 مرتبہ جنت دا سوال کرے جنت بول کے سفارش کر دیے. یا اللہ اے بندہ ترلے کری جاندہ ہے میں جنت سفارش کرنی ہے, انہوں میرا حقدار بنا دے, انہوں ٹھکانہ اندہ جنت اندر بنا دے. جنت سفارش کر دی. حضرات تھے ذرا گل 2 منٹ دی اور سنے آنجے. ضلع بہاول نگر شہر بہاول نگر دا ایک بندہ جندہ نام انصر بٹو روڈ ایکسیڈنٹ دی اندر فوت ہویا. اللہ پاک ان دے درجات بلند فرمائے. فوت ہون تو پہلے انہیں 4 منٹ دی ویڈیو کلپ بنا کے سوشل میڈیا تے بڑا وائرل ہویا ہے. حضرات میری طرف کھڑا ہے اس 4 منٹ دی ویڈیو نے بڑے بڑے پتھر دل بندے روا دیتے. خدا دی قسم پتھر دل بندیاں دیاں آہیں نکل گئیاں. پہلی گل انہیں ویڈیو دے اندر کیا یا اللہ میں تیرے کل معافیاں منگنا ہوا, معافی دا طلبگارا, یا اللہ میں تیرے کل جنت دا سوال کرنا. جدو میں ویڈیو دیکھی خدا دی قسم امیاں اللہ ذوالجلال دی عزت دی قسم ہے میں نو اے نبی پاک دی حدیث یاد آ گئی. آقا فرماندے نے جڑا 3 مرتبہ جنت دا سوال کرے جنت بول کے اندے حق اندر سفارش کر دین دی. یہ رو رو کے کہی جاندہ ہے یا اللہ میں تیرے کل معافیاں منگنا میں نو معاف کر دے, معافی دا طلبگاراں, یا اللہ میں تیرے کل رحمت اور جنت دا سوال کرنا. حضرات بڑے بڑے علماء دے تھلے کمنٹ اندر قرآن و سنت دی روشنی اندر انج لگ دا یقیناً 100% رب نے نو معاف کر دیتا ہے. دی معافی منگن دا انداز بڑا پیارا, انہیں رب کل اس انداز نال معافی منگی ہے. ساڑھا یقین ایمان پختہ ہے, یقین ہمیشہ غالب, امید ہمیشہ غالب ہوندی ہے. امید ہے کہ رب نے نو معاف کر دیتا ہونا ہے. حضرات معافیاں منگدا اپنے بچیاں نو آندہ بیٹے ہو پترو میرے بعد نماز دی پابندی کرے آجے, قرآن پاک دی تلاوت کر دے رہے آجے. نماز دی پابندی اچھا انسان بننا ہے, چنگے کام نیکی والے کرنے نے, آوارہ گردیاں نہیں کرنیاں. میرے پترو میں تے دنیا چھوڑ کے جا رہے ہیں, میرے بعد لوگ ایک گل کیا کرن انصر بٹو دے نیانے انصر بٹو نالو بہتے نیک نے. سجیوں کھبیوں بچیاں دیاں بیٹیاں دیاں سسکیاں تے رون دیاں آواز آ رہی ہیں, ہچکیاں دیاں آواز آ رہی ہیں. خدا دی قسم انہاں سسکیاں دے اندر مجبوری نظر آ رہی ہے. ابو جا رہے ہیں اولاد بے بس سے, کسے دی جرت نہیں حضرات پیندی کہ جنہوں موت آ رہی ہوئے تو انہوں روک لیا جائے. یہ تھے رب دا ہی نظام منجے, یہ طاقتاں اللہ پاک دیاں نے, مجبوری دیاں سسکیاں رون دیاں آوازاں آ رہیاں نے. پھر اپنی بیوی نو کہن لگ پیا آندہ میرے بعد ثابت قدم رہی صبر کرے رہی. بچیاں نو آندہ نماز روزے دی پابندی کرنا, میں اللہ پاک کو معافی منگنا, جی میں رب دی مرضی ہے. اللہ پاک دی مرضی جو فیصلے رب کردہ ہے میں رب دی رضا تے راضی ہیں. وما تشاؤون الا ان یشاء اللہ, مرضیاں رب دیاں نے. اے رو رو کے رب کو معافیاں مانگ دے. بچیاں دیاں ہچکیاں نکل گئیاں, تیاں پوت روندے جدوں باپ ٹر جاندے نے, لوکی یتیم آکھن دل کبراندے نے. حوصلے یتیمان دے تو آپے ہی بتاویں ربا, باپ دا وچھوڑا تو کسے نو
نہ پاویں ربا تیاں پوت روندے باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو اینا باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا تیاں پوت باپ بچیاں نال جدوں لاڈ لڑاؤں دینے یتیم نمانے ہوکے لے لے روندے نے اینا پگ دیا آنسوانو تو آپ ہی سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا میں عرض کرنا چاہنا جڑا تنواری عذاب جہنم تو پڑا منگے جہنم بول کے شفارج کر دیں دی یا اللہ انہوں بچا لے تے جڑا 3 مرتبہ جنت دا سوال کرے خدا دی قسم جنت بول کے اس بندے دے حق اندر شفارش کر دیں دی کون کون شفارش کرے گا مسلم دی روایت ہے آقا فرماندے نے 40 مواحد بندے جنہ شرک نہ کیتا ہوئے انہ دے دامون اندر شرک نہ ہوئے مواحد بندے 40 کٹے ہو گئے ایک فوت ہون والی میت دی شفارش کر دین خدا دی قسم آقا فرماندے نے انہ 40 بندیاں دی اللہ پاک شفارش قبول کر کے گناہگار میت نو معاف فرما دین دینے اللہ پاک جان والے نو معاف کر دیں دینے حضرات کون کون شفارش کرنگے سب تو بڑی پہلی شفارش نبی پاک دی پھر درجہ بدرجہ آقا فرمان دینے رب دے فرشتے مقرب سارے نہیں جناب جبرائیل تے دیگر فرشتے اللہ پاک انہوں اجازت دے وے گا تسی بھی شفارش کر لو تواڈی شفارش بھی قبول ہے حضرات اولیاء الرحمن دے اندر حضرت ابو بکر بھی آنگے عمر ابن خطاب بھی آنگے حضرت عثمان علی پاک بھی آنگے رضی اللہ تعالی عنہم اجمعین گل سنیا جے میں اگے چلنا تے گل مکا دیاں آقا فرمان دینے ایک شہید بندہ جیڑا بندہ اللہ پاک دے راہ دے اندر کٹ جائے ایک شہید اپنے 70 رشتہ دار گناہگاراں دے حق اندر شفارش کرے گا قرآن اندر فَيُقْتَلْ اَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ اَجْرًا نَزِيمًا غازی بنو تد بھی کامیاب شہید بنو تد بھی کامیاب ایک ایک شہید 70 رشتہ داران دے حق اندر شفارش کرے گا اللہ پاک ایک ایک شہید دی شفارش قبول کر کے 70 رشتہ دار گناہگارانو جنہاں جہنم الاٹ ہو گئی ہے جہنم تو آزاد کر کے رب جنت عطا کر دے وے گا اگے چلیے آقا فرمان دینے اے روزہ عبداللہ بن عمر بیان کر دے جیڑا بندہ روزہ رکھ دے قیامت دا دن ہوئے گا روزہ کہے گا یا اللہ میں کھان پین تو سارا دن اس نو روکی رکھیا انہیں تیری رضا لی پکاں تکلیفاں برداشت کی تیاں ٹھنڈے پانی لوگ پیندے رہے لیکن انہیں نہیں پیتا کھانے کھاندے رہے لوگ انہیں نہیں کھاتا یا اللہ میں شفارش کرنا وہاں میں تیرا روزہ شفارش کرنا اس روزے دار نو معاف کر دے اللہ پاک روزے دی شفارش قبول کرے گا روزے دار دے حق اندر رب جنت الاٹ کر دے وے گا آقا فرمان دینے قرآن بھی شفارش کرے گا جیڑا بندہ قرآن پاک دی تلاوت کرتا ہے حضرات قرآن کہے گا یا اللہ انہیں دن رات میرے نام محبتہ کیتیاں تلاوتاں کاریاں جگائی رکھے آئے جاگدہ رہا کاری سناندے رہے سندہ رہا یا اللہ ان دی قرآن نل یاری بڑی پکی انہوں معاف کر دے میں شفارش کرنا حضرت شیخو پوری رحمت اللہ علیہ کہہ گئے میں دیکھو
نہیں سیو ایک عربی جوان نی ہس ہس پیا گلاں کردے نال رحمان نی نالے پیا پتا دسے اپنا نشان نی کن لا سنیے ویکھو کیڑا اے ماہیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا کھول کے کن سن لے میری اے پیڑانی پڑھ لے قرآن جے کر مرتبہ تو لینانی صدا اس جگ اتے بیٹھ نہیں رہنانی شاید کہ موت اج کل سر اتے آئیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا مسلم دی روایت ہے آقا فرماندے نے سورہ بقرہ آل عمران ایکو تھوڑی جی کٹ رہن دیو بس گل میری مک گئی سورہ بقرہ آل عمران قیامت والے دن جڑا بندہ سورہ بقرہ پڑھتا ہے سورہ آل عمران دی تلاوت کرتا ہے یہ دونوں سورتاں سائبان بن جان گیاں تمبو بن جان گیاں سایہ کر دین گیاں دونوں سورتاں شفارشاں کرن گیاں اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں آقا فرماندے قرآن پاک دی ایک اور سورت ہے جن دیاں 30 آیات ایک کیڑی سورت تبارک الذی بیدہ الملک سورہ ملک جیڑا بندہ روزانہ سورہ ملک دی تلاوت کرتا ہے ایک قبر اندر بھی شفارش کرے گی سورہ ملک قیامت نو بھی شفارش کرے گی اب پیارے ہو قرآن نال یاری لالو ایک دن نبی پاک نے ایک پروانے دا جنازہ پڑھایا میرا دل کر رہا میں گل مکا دیاں آخری روایت سن لو ایک صحابی دا جنازہ پڑھایا مرشد پاک جنازہ پڑھا کے فارغ ہوئے نے صحابہ نبی پاک نہ ملاقات کر دے پہ السلام علیکم مصافہ کر دینے پہ ملاقات کر دیاں او جی اب بگا دیو باسیو لاہور والے پیغام نوٹ کرے آجے خدا دی قسم ملاقاتیاں دے اندر جناب جبرائیل بھی موجود نے آقا فرماندے نے جبرائیل کیویں انہیں مصافہ سلام عرض کی تھی آقا فرماندے نے جبرائیل تو کیویں آیا ہے جبرائیل آندہ سونے ہو تو اڈے فوت ہون والے غلام دا نماز جنازہ پڑھنا آیا آقا حیران ہو گئے آقا فرماندے نے جبرائیل کیا تو آسمان تو جنازہ پڑھنا آیا ہے اس بندے دی اتنی عظمت اچھی شان ہے اندہ جنازہ پڑھن تو آیا ہے آندہ سونے ہو میں کلہ نہیں آیا اللہ پاک نے 70,000 نوری ملائکہ دی جماعت نو گل دیتا ہے نبی پاک اور حیران ہو گئے آقا فرماندے نے جبرائیل جنازہ نبیان دے سردار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے پڑھایا صحابہ نے صفاں بنائیاں ان صفاں دے اندر فرشتیاں دے کمانڈر چیف جناب جبرائیل بھی موجود نے بے شمار آسمان تو فرشتے بھی آئے آقا فرماندے نے جبرائیل اے بندہ کیڑیاں نیکیاں کردہ رہا کیڑیاں دعوائیں دیاں رب نو قبول ایک ہی پڑھتا رہے ہیں کیڑیاں نیکیاں کردہ رہے آئے تو آسمان تو جنازے دن جنازہ پڑھن واسطے آئے ہیں حضرت جبرائیل آندے نے سونے عورتیں میں کچھ جاندہ نہیں ہر ویلے صبح و شام اٹھ دیاں بیٹھ دیاں سون دیاں جاگ دیاں آج دنیا تو گیا ہے اے پڑھتا گیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اے محبوب جی اے سورہ اخلاص نال بڑیاں محبتاں کرنے والا ہر ویلے پڑھتا رہندا رب نو اتنیاں عطاواں پسند آئیاں نے آج دنیا تو چلا گیا اللہ پاک نے آسمان تو 70,000 نوری اندے نماز جنازہ واسطے آسمان تو جماعت پیج دیتی اور صحیح روایات اندر آؤندا ہے جڑا بندہ ایک مرتبہ پوری قل هو اللہ احد پوری صورت ایک مرتبہ پڑھ لیندا خدا دی قسم آقا فرماندے 10 سپاریاں دی تلاوت دا ثواب جڑا 2 واری پڑھے 20 سپاریاں دی تلاوت دا ثواب جیڑا بندہ سورہ اخلاص 3 مرتبہ پڑھے قرآن پاک مکمل تلاوت دا 3 سپاریاں دی تلاوت دا اجر و ثواب اللہ پاک عطا کر دے دے حافظ لکھوی
پتہ کی کیا کرتے ہیں رحمت اللہ علیہ ہے آکے حکم سارے منو رب دے زندگی دے سا نہیں مل لب دے حافظ صاحب لکھویں دے سے کہتے سن ہاں استاد محترم حافظ ادریس ضیاء رحمہ اللہ تعالی لکھویں دے شاگرد سن اور بھی ایتھے کئی شاگرد بیٹھے ہونے نے وڈے حافظ لکھوی رحمت اللہ علیہ کہہ گئے اے آکے حکم سارے منو رب دے زندگی دے سا نہیں مل لب دے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا دال آکھے دین دی پہچان کر لے موت کھڑی سر تے دھیان کر لے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا زیادہ نیکیاں جمع کرن دی توفیق دے بھائی عبدالرشید صاحب اللہ پاک انہوں نے رزق مال اندر برکتاں دے عبدالرشید دی والدہ واسطے دعا کرنا اللہ پاک درجات بلند کرے بھائی امین صاحب اور سارے بھائی جنہ کھانا پکوایا ہے ہن تسی کھانا کھا کے جانا ہے حضرت قاری عمران صاحب دی خواہش تے دو کو جملے پڑھ دیں آکھے حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھول میں جھولینی آکھے حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھول میں جھولینیا تو سمجھا سونا جھولا میں جھولینیا میڈے ہاتھ دسیتے ماں حلیمہ کہہ رہی ہے میڈے ہاتھ دسیتے سونا پات تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا گھر وچ حلیمہ پیڑ وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں نو لوگو پھر دی دس دی سکیاں نو لوگو پھر دی دس دی کیا میں کو اے حسندہ میں کو اے حسندہ اکو میں حسنیا تو سونا جھول میں جھولینیا اللہ پاک محترم عبدالحمید صاحب بھائی یزدانی صاحب انہاں دیاں دینی خدمات قبول فرمائے تے زندگی رہی انشاءاللہ رمضان دے بعد اگے او امیر مغل صاحب کہہ رہے سن عبدالرشید صاحب میں کہ جی حاضر ہوں گے ٹائم دس دینا پچھلے سال رمضان چاہے سی تے قاری مجیب الرحمان صاحب نے ہن پھر سال بعد پھر دوبارہ بلایا تے ہن قاری مجیب الرحمان صاحب نو چاہیے سال دے درمیان بھی رابطہ رکھے جے جیوندے رہے تے آواں گے انشاءاللہ جے تر گئے تو پھر دعا کر دینا اللہ پاک ساڑھے جتنے فوت ہوئے نے سبنا نو معاف فرمائے درجات بلند کرے تے بھائی عبدالرشید دی والدہ لئی جنہ دی امی ابو فوت ہو گئے اللہ پاک سبنا نو معاف کر دے وے عبدالرشید صاحب دے والد صاحب نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے انہ دی ایک بہن بیمار ہے اللہ پاک شفائے کاملہ عاجلہ دے میرے استاد محترم مولانا حافظ محمد ادریس ضیاء جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے اور جی کوئی دعا دی درخواست کریے دعا بسم اللہ الرحمن الرحیم مولانا مجیب الرحمان تے قاری عمران صاحب دیاں دینی خدمات اللہ پاک قبول فرمائے اللہم صلی علی محمد اور ساؤنڈ والا بھائی ساؤنڈ بڑا پیارا ہے جتھے جتھے پروگرام ہوئے انہوں ہی بلایا کرو ٹوری ساؤنڈ ہے اللہ پاک کہندے ساؤنڈ جو برتاں دے بالخصوص جتھے میں آواں اتھے انہوں آنا چاہیے ساؤنڈ بڑا زبردست ہے نانو تے لکھیا ہی کوئی نہیں ڈبے تے بسم اللہ
اچھا بسم اللہ بس بسم اللہ ہی کرو اللہ یہ جدے پروگرام ہوئے تو بسم اللہ اتھو کریا کرو انشاءاللہ کو الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما یا اللہ بیماراں نو شفا عطا فرما مقروض بندیاں دے قرضے دور فرما یا اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما جنہاں بھائیاں دعوت افطار پروگرام رکھیا قبول فرما رزق اندر برکتاں عطا فرما یا اللہ روزے داراں دے روزے قبول فرما جڑے بیمار نے مکمل تندرستی دے دے جڑے غافل نے سستیاں دور کر دے یا اللہ آج جتنے بھائی بیٹھے نے سبنا نو قیامت والے دن نبی پاک دی سفارش دا حقدار بنا دے حضور دے ہتھوں حوض کوثر نصیب فرما یا اللہ جس دن بھوک پیاس نے ستایا ہونا ہے نبی پاک دے ہتھوں جامع کوثر نصیب فرما عرش دا سایہ نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین